اپنے اپنے بیماراں دی صحت یابی واسطے بابا جی بلند صلوات۔ اپنے اپنے مرحومین دے درجات بلندی واسطے بابا جی بلند صلوات۔ مجلس کی قبولیت واسطے بابا جی بلند صلوات۔ نعرہ تکبیر، جس طرح علی بادشاہ دے خالق دنا بلندے بلند آواز میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، پاک سیدہ دے دشمن تے لعنت، پاک مخدومہ دے دشمنہ قاتلہ تے لعنت، محمد و آل محمد تے بلند تر صلوات۔ جازتے جی نوکری پاک شروع کریے جی، بابا جی بلند صلوات۔ جے جنت بازاری چو مل جاندی سیٹھ کدی نہ کسی نو لین دیندے، 417 تو مجلس پاک دا آغاز جی۔ جے جنت بازاری چو مل جاندی سیٹھ کدی نہ کسی نو لین دیندے، آپو اپنے بنگلے پا کے تھے کوئی مسکین نہ رہن دیندے۔ بولن ثواب مجلس ہو امام حسین بادشاہ چ جے جنت بازاری چو مل جاندی دے، آپو اپنے بنگلے پا کے تھے کوئی مسکین نہ رہن دیندے۔ کم کیڑا کر دے تکے مار غریباں نو کر دیندے، چین ایتھے نہ کسے نو لین دیندے، پر جنت جگیر حسنین دیئے بدلے ہنجوان دے کر دین دیندے۔ میرا بادشاہ تو انوزدہ رکھے جی، بہت مہربانی، بول پہ جی 417 اور سنا دے ماں بھئی۔ اے شیعہ شاعر نہیں جی، سنت الجماعت دا بندہ ہے، فیصلہ باد روڑ تے مانا اللہ شہر لیاقت ہوں دا نائے تے اکھا تو نبین ہے۔ مالک لفظ عطا کیتے تو انہیں کتاب لکھوائی ہے شان کمال پائنتن دا، شان کمال ہے اندھے جو 417 نے وہ آندھا ہے نہیں ہو چھٹنی جان پائنتن پاک باجوں جنہیں مرضی بہانے ایجاد کر لے۔ جڑے آندھا میں پوری زندگی مجلس امام حسین نہیں بولے بھائی، اپنے قابو کر۔ وہ آندھا ہے نہیں ہو چھٹنی جان پائنتن پاک باجوں جنہیں مرضی بہانے ایجاد کر لے، رب اونا دی مننے گا حشر اندر جتھے مرضی جا کے فریاد کر لے۔ تیجی ستر چواندہ ہے نہیں جو ہندہ سجدہ حسین ورگا، اندے سجدے نو سجدے چی یاد کر لے، تینو قتل حسین نہیں معاف ہونا اندے نانے دے لکھا ملاد کر لے۔ میرا بادشاہ تو نوزدہ رکھے جی، بہت مہربانی، حوصلہ افزائی دے شکریہ، بابا جی بلند صلوات۔ 417 جی اردو زبان دیاں امام حسین بادشاہ دی شان دیاں۔ پہلا لفظ نبیان دے سردار دا فرمان ہے الحسین منی وَأَنَا مِنَ الحسین، حسین میرے وچوں تے میں حسین چوں۔ ایک میری پاک مخدومہ دا لقب ہے ام ابیہا، توجہ یار میرے لے پاسے ویکھنا ہے بھائی، ام ابیہا باپ دی ماں، توجہ کرنی ہے جی۔ پاک محمد مصطفیٰ دا فرمان حسین میرے وچوں تے میں حسین چوں، میری پاک مخدومہ دا لقب ہے ام ابیہا۔ نبیان دے سلطان پتر حسین نو ہتھاں تے چایا، پتر حسین نو ہتھاں تے چاہ کے پیشانی تے بوسہ دے کے آکھیا یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں، یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں، حجاب خالق اکبر کا چین ہو جاؤں۔ ویکھی میرے لے پاس بھئی، حجاب خالق اکبر کا چین ہو جاؤں، اور کہا بطول کو ماں اس لیے محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں۔ میرا بادشاہ تنوزدہ رکھے، بابا جی بلند صلوات۔ بس جتنے بیٹھے نے ٹھیک ہے، انہوں نے اپنی مرضی ہے جی۔ میرا بادشاہ تنوزدہ رکھے، جتو ٹورائے ہو اکبر دا پاک بابا تو ہر قدم عبادت شمارتا فرماوے، بابا جی بلند صلوات۔ دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔
ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجات ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين يا باب الهوائج يا حجاب المصائب أدركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد وعجل فرجال محمد خیرات نہیں میں حق اپنا میرا بادشاہ تن وزدہ رکھے علی دیاں تو اڑتے راضی ہوئے بھائی ہر حق وس پئی ہے بھائی میں رو کریں بھائی جڑے رونا ہے مجلس حسین جڑے ذکر سننا ہے ذاکر نہیں گل میری انہاں نالے بابے دے ٹور ونجن دے بعد ہائے میں صدقے جا بابے دے ٹور ونجن دے بعد میری سین بابے دے تخت دے سامنے جڑا ظالم تخت تے بیٹھائی ان دے پاسے دیکھ کے بی بی آدھی ہے خیرات نہیں میں حق اپنا تیری اپنی مرضی بھئی تے اصحاب تو منگ دی پئیاں میں پیو دے علم دی او وارثاں متا سمجھے میں بھول گئی علی دی دی تو آڑے ترازی ہوگا بھئی بی بی آدھی ہے میں پیو دے علم دی وارثاں متا سمجھے میں بھول گئی بی بی آدھی ہے نہیں دیر زیادہ میں کھڑ سنگ دی ہائے لکھ واری جی دیاں دے برکی ہومن میں بسم اللہ کرم
علی دی دھی توڑے تیرے آج ہوئے میری مجال ہے حسین دی ماں تنو وزد رکھی بھئی بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا صدقے تے اصحاب تو منگ دی پیاں میں پیو دے لکھ واری یار لکھ واری یار لکھ واری حسین دی ماں تو انوز دے رکھے بھائی بڑے قدردان بیٹھے ہو بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے جی لکھ واری جی لکھ واری ہائیو میں صدقے جاؤں بزرگ ہے نا بڑی دکھی گل کی تھی محمد دی دھی آئی ٹور کے چلی گئی دے دیں دے بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پیاں میں پیو دے علم دی ہو وارث مت سمجھے میں بھول گئی بی بی آدھی نہیں دیر زیادہ میں کھڑ سکتی ہو سلطان پیو دی دیاں جی لکھ واری میری مجال ہے جی لکھ واری دیاں دے برکھے ہومن جی لکھ واری یار لکھ واری جی لکھ واری بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا لکھ واری جی لکھ واری بزرگ پیان دین طرف او کر ویندہ جنہوں جان دا کوئی ناوے محمد دی آئی ہائیو میں صدقے جان بابے دے ممبر دے سامنے بے کے بی بی آدھی ہے بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پیاں میں پیو دے علم دی ہو وارث مت سمجھے میں بھول گیا بی بی آدھی نہیں دیر زیادہ میں کھڑ سکتی ہائے سردار پیو دی دیا اچھا وین کر کے بی بی آدھی میرے کوئی نہیں مان بھیراواں دے خالی ویندی بی بی آدھی میرے بھیراؤں میں نا میرا ہاتھ پاسے تے علی دی دی توڑتے حسین دی ماں بھی تنواز در رکھے بے حسین دی ماں تنواز در وست در رو جائیں وہ گھروں بستی تھا بادشاہ دا ذکر ہوں دے اے پھوڑی بھی چھائی میرا بادشاہ منظور تا مقبول فرماوے آمین آکھو بے میرا مالک جی میں لکھ واری دیاں دے برکیوں میں بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پیاں میں پیو دے علم دی آئے ہو وارث مت سمجھے میں بھول گئی بی بی آدھی نہیں دیر زیادہ میں کھڑ سکتی ہائے جی لکھ واری یار لکھ واری دیاں دے برکیوں لکھ واری جی لکھ واری بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پیاں میں پیو دے علم دی ہو وارث مت سمجھے میں بھول گئی علی دی دی تو تیرا جو ہوئے بس واللہ محمد دی دی بغیر کے انتظار دے جی میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا میں آکھے واللہ سوکھی واللی میں نے ممبر حسین دی قسم تاریخ علیہ لکھا ہے 3 یا 4 گھنٹے جب میری سین مسند تے بیٹھی ہے نا
علی حسین ماں دے گل چ بہیں پا کے رو کے فرمیندے نے ہے اماں سر دے وال کال سفید جڑے آکھیا نا سر دے وال سفید تلیاں ٹیک کے اٹھی محمد دی تے دھی والے پاسے دیکھ کے میری حسین فرمیندے نے علیہ میرے والاں دا نہ پوچھ جڑا دربار دا رنگ ویکھائیاں تیری چادر نہیں بچدی صدقے یار علی دی دھی تیرے راضی ہوئے بی بی آدھی علیہ جڑا دربار دا رنگ ویکھائیاں میں حسین دا قتل لکھائی اکوین کرنا ہے بھی میرے حصے دی حاضری ہو گئی ہے مقصد رومن آئی مارن مقصد نہیں سونا رو پہو میری توقع تو زیادہ حاضری ہو گئی خیرات علیہ حسین دے دی تھی اکوین جس واسطے میں یہ مضمون شروع کی تھے رون دی رہی مسلمانہ رومن نہیں دیتا دروازے تھے آکے آدھر نے یا علی محمد دی دھی نو آکے ہک وقت رویا کر میں پڑھ لیا ہے محمد دی دھی نو آکھ ہک وقت رویا کر اوکھے تے بھامے سوکھے رون دی رہی تے آگیا میری سین دا آخری ویلا میں سارا مضمون نہیں چھوڑی تے بھائی وقت دن دی مناسبت دینال میرے تو بعد میرے واجب بھرا آگئے آخری ویلا محمد دی دھی دا تے رو کے میری سین فرمے دی یا علی میری چند وسیعتاں ہیں نا میری بابے دو تیاری ہو گئی جنہاں ماتم کرنا ہے بھائی لفظ رومن واسطے ہوندے جڑے آکھیا نے میری بابے دو تیاری بی بی آدھی میری چند وسیعتاں جڑے رون آئے بھائی پنی خیرات بہن تے بھرا تو مصحب دی ہر اکھ بزو کرے سی میرا مولا فرمیندے نے بطول ڈسا کیڑیاں وسیعتاں لو جڑے رون آئے جڑی میری سین نے وسیعتاں کیتیاں بی بی ہولے ہولے رو کے فرمیندی ہے یا علی میری پہلی وسیعت ہے میرے جنازے دا اعلان نہ کریں ہائے میں صدقے جا بی بی آدھی یا علی میری دوجی وسیعت ہو میرے جنازے نہ ہومن جڑے میرے بابے دے جنازے نہیں ہے ہائے میں صدقے جا بی بی آدھی یا علی میں مسلمانہ دی ڈاڈی ڈری ہوئی ہاں صدقے یار مولا سے دے بی بی آدھی یا علی میری تیجی وسیعت جڑا غسل دا ویلا وے تسا پردے دلال کھڑا جنہ ماتم کرنا ہے کائنات بہادر علی ای رو کے فرمیندہ بطول پردے دلال کھلو من دا مقصد بی بی آدھی میں چاندیاں میرے دکھ میریاں دیاں نوے کھیڑا بی بی آدھی یا علی جڑا تسا غسل دے ویلے پردے دنال کھلو سو میری علی ادھی قریب نازی میں چاندیاں میرے دکھ میریاں دیاں ہو گئیاں وسیعتاں بی بی آدھی یا علی میری آخری وسیعت میرا مولا فرمیندے بطول ڈسا بی بی آدھی یا علی میری وسیعتی چٹے دی گھر نہ ہوئے میرا مولا فرمیندے بطول میرا گھر جو ہے میں امنتے بی بی رو کیا دی یا علی اگر چٹے دیا سو میری علیہ مروے سی صدقے بھئی بس ہو گیا قضیہ جنازہ تیار غسل ملا مینو مولا دی قسم حسنین بادشاہ دی ماں دی میت دے کول کھلو کے کائنات دے بادشاہ روندا پیا کہیں ویلے سجدے دے کہیں ویلے کھبے اچھا ویڑ کر کے مولا فرمیندے منہ ویکھ گھینو ہن امڑی دا تیاری کریں بھائی منہ ویکھ گھینو ہن امڑی دا بند کفن دے آپ کھولیندا کیوں پاسے تو ہاتھ نہیں چیندی کیوں پاسے تو ہاتھ نہیں چیندی ساری تفصیل ڈسیندہ جڑے رو پہ اللہ گوائے میرا امام کہیں ویلے سجدے داتے کہیں ویلے کھپے کربلا دا غریب آدھے مولا کہیں ودے گلیں دے اور ہوندے کیوں میرا امام آدھے حسین میں نٹھے ہر ساری اولاد آئی ہے لیکن میری علی ادھی ماں دی میت نہیں ہے اس ویلے کربلا دا غریب رجل نہیں پیو دے پاس دے کے وین کر کیا دے او لاش تے آمنا چاہ دیئے پارے تو تھو شرمان دیئے او کھولنے والوں میتوں تے یا جال کال جگر کو کھان دیئے آخری وین تے طالب دعا ہو گیا میرے اسے دا پرسا اللہ گوائے دیاں روندیاں پہیاں پتر روندے پہن کائنات بادشاہ روندا پیا دروازے تے وین بلند ہویا میرا امام دروازے تے رٹھے سلیمان دا ماما لتھا ہویا کہیں ملے ہوں دیوار
دیوار تے متھا کیویں لو دیوار تے متھا میرا مولا فرمیندا سلیمان روندا کیوں ہے تینوں کوئی ہور وجہ آدھے مولا میں نہ رواں تے کیوں روے سیدہ دا روندا کیوں ہے آدھے مولا میں گزردا پیا گلی چترائے بندے ہیں مینوں سجانے مینوں آکھیا نے علی دوویں دے تے ساڈا پیغام دیویں علی مولا فرمیندے نے کیڑا پیغام اس ویلے جناب سلیمان منہ تے ماتم کیتا ہے وانجیا کسنین دے بابے کو اسا کیویں قرض لایا تے مارے ساڈے مردہ کو اسا ماں حسنین کو مارے جی لکھواری بھی علی دی دھی تیر تیرا جو ہوئے حسین دی ماں تینو وزدہ رکھے میرا امام آدھے روندہ کیوں ہے لکھواری سیدہ آدھے روندہ کیوں ہے تینو کو وکھرا در دے آدھے مولا گلی چھترائے بندے ہیں مینو سڑ مارنے مینو آکھیا نے علی دو ویندہ سڑا پیغام میرا مولا فرمیندہ کیڑا پیغام منہ تے ماتم کیتا ہے ونجی کسنین دے بابے کو اسا کیویں قرض لایا تے مار ساڈے مردہ کو اسا حسنین کو ماریا جیڑی آدھی ہے مینوں نہ مارو